السلام علیکم، پروگرام اپنی بیٹھک دے وچ خوش آمدید۔ میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ میں سب توں پہلاں تعارف کرواندا جاواں کہ اسی ایس ویلے پنڈ ماڑی دے وچ بیٹھے آں، ماڑی وڑیچاں دے وچ۔ دو ماڑیاں نیں، اک ماڑی کھوکھراں اے، اک ماڑی وڑیچاں اے۔ ایہہ ماڑی وڑیچاں دی اے، ماڑی جٹاں دی وی اکھواندی اے۔ میرے نال چوہدری اقبال شیر صاحب تشریف فرما نیں میرے کھبے پاسے، میرے سجے پاسے بابا جی صادق ماڑی توں مشہور نیں، بڑی معروف شخصیت، میرے سجے پاسے تشریف فرما نیں۔ اوہناں دے نال چوہدری محمد حسین گھمن سیالکوٹ توں میرے نال تشریف لے کے آئے نیں ایتھے۔ اسی بیٹھے آں، ایس ٹائم پروگرام اپنی بیٹھک ریکارڈ ہو رہیا ماڑی وڑیچاں دے وچ۔ اول صفت خدا دی جس 14 طبق سوارے خاطر پیارے۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ دھرتی آدم تے اسمانی، سورج چن ستارے چمکن آرے۔ واہ۔ حیوان انسان تے نوری ناری، خدمت دے وچ سارے دم نہ مارے۔ قصور مندا ہر شے اوہدے نظارے تے ورد پکارے۔ تے ورد پکارے، سبحان اللہ، بے شک، بے شک، بے شک۔ تے تیری صفت کی کراں میں یا مولا، ہاں۔ تیریاں قدرتاں ویکھ کے حیران ہونا۔ ذرے ذرے وچ چمکدا اے نور تیرا۔ بے شک۔ تے ویکھ ویکھ کے پیا قربان ہونا۔ سبحان اللہ، واہ۔ طاقت نہیں دماغ دے سوچنے نوں۔ جی۔ کدے حیوان تے کدے انسان ہونا۔ او کراں دلیلاں دے گھول قصور مندا، او کدے بڈھا تے کدے جوان ہونا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ تے دوڑ دوڑ کے عقل دی دوڑ مکی، کوئی بھیت نہ آیا غفور دا اے۔ جیہدی خاطراں کیتے سو جگ دوویں تے نالے دعویٰ سو اپنے نور دا اے۔ انج ای گل اے۔ ظاہر بھار سرکار تے پائے کیڈے، اندر مستیاں سدا محمور دا اے۔ پنجے لالیاں نوں کرے دے سوہنے، مور ویکھ پیر کرے جھوردا اے۔ واہ۔ کسے سوہنے دے گل ڈین پائی، کرے حور نوں سنگ لنگور دا اے۔ کسے نوں کول بہائے تے وہائے ویکھے۔ کسے نوں دسدا ای پندھ دور دا اے، کسے نوں ہاسا سلامدا اے نال سینے۔ واہ۔ تے کرے دے کراکیاں گھوردا اے، تے کرے جنگلاں دے وچ کرے منگل۔ تے کرے وگدیاں ای کھوہاں نوں پوردا اے۔ جی وہ۔ قصور مند نوں مان سی جنتاں۔ جنتاں نہیں۔ کرے دے کراکیاں گھوردا اے، وچوں فیر کر لیو والو، میں تہاڈے ول خیال کیتا تے نہیں۔ کوئی بات نہیں، کوئی بات نہیں۔ جی، جی۔ کوئی بات نہیں۔ دے کراکیاں گھوردا اے تے کرے جنگلاں دے وچ کرے منگل۔ تے کرے وگدیاں ای کھوہاں نوں پوردا اے، لوکاں نوں مان نیں جنتاں دے۔ قصور مند نوں مان قصور دا اے۔ ہائے، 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 ہائے۔ ویکھن والے نیں نا، ایہہ صرف شعر و شاعری نہیں سندے، صرف سنجیدہ گلاں نہیں سندے۔ کدی نا وچ لطیفہ، کوئی شغل، کوئی سیانی سلجھی گل، ذرا محفل دا رنگ برت جاندا اے۔ جوان بھولا بڑی سی، جوان بی بی بڑی سی، تے اوہ نہ سی بھولی۔ اچھا۔ تے کوئی بندہ سی نا، اس نال چلی گیا، تے اس آکھیا، "بھولی، ارے آ، میری گل سن۔" اچھا۔ تے اس آکھیا، "جڈی کو بھولی توں سمجھنیں، ایڈی کو بھولی میں نہیں۔" ایڈی وی میں بھولی نہیں۔ ایڈی کو بھولی وی نہیں۔ جڈی توں بھولی سمجھنیں، ایڈی وی میں بھولی نہیں۔ ایڈی کو سمجھ بیٹھے۔ آہ دو مجھاں جدوں کسے کھرلی دے اتے بجھیاں ہون کٹھیاں، تے جے اوہ آپس دے وچ بھڑ پین، اک ماڑی ہوندی اے، اک تگڑی ہوندی اے۔ اک پھس جان تے پھاہے دوویں لگیاں۔ پھاہے دوویں لگیاں رہندیاں نیں۔ گل ٹھیک آ کی گل انج ای، گل انج ای۔ غلام دین نے آکھیا نا، جیہڑی بندہ گل سنا، میں قوالی وی ہوندی سی نا بڑی۔ ہاں۔ میں قوالی کردا تے میرا ساری رات قوالی کردے، اوہناں نوں دے کجھ نہ۔ اچھا۔ اوہناں بڑے سن۔ اچھا۔ تے اوہ جدوں تھک گئے تے اوہناں طبلے وی بند کر لئے تے آپے وی کھلو گئے۔ اچھا۔ تے اوہناں آکھیا، "یار لوکو، سانوں ایہہ گل دسو، جتھے پئے گاؤندے آ، ایہہ ڈھیری کیہدی اے؟" اچھا۔ اوہناں آکھیا، "بابا بکری شاہ اے۔" اچھا۔ تے اوہناں آکھیا، "ایہنے سونا کدوں؟ کوئی چاہ گھٹ کو بنا کے پی لئی نا۔" ایہہ بکری شاہ کدوں کو سونا ساڈے، کوئی چاہ ای بنا کے گھٹ پی لئی۔ تے راتی بارش ہوئی۔ جی۔ راتی بارش جیہڑے ویلے ہوئی نا، ہاں۔ تے 5-7 سالاں دا سی بچہ۔ جی۔ اوہ باہر نکلیا۔ جی، جی۔ جیہڑے ویلے باہر نکلیا نا، تے اوہ کنیاں نال نا لال جیہڑا وے روالک سارا ننگا ہویا سی۔ اچھا۔ تے لال ہر بندے نوں، بڈھے نوں وی پیارا لگدا۔ جی، جی، جی۔ تے اوہ بچہ سی، اوہنوں بہتا پیارا لگا، اوہنے چک لیا۔ ہاں۔ ہیلی باہی سی، روال ساری مٹی لگی۔ اچھا۔ اوہنے دلے حساب لایا وی سوہنا کر لاں، صاف کر لاں۔ اچھا۔ نال کوئی پیالہ پانی سی پراں کھلیا۔ اچھا۔ اوہ انج کر کے دھون لگ پیا۔ جی۔ جیہڑے ویلے دھوندا سی پیا تے ہتھوں چھٹ گیا۔ ٹھیک اے۔ ہتھوں چھٹ گیا، پرت لبھا ای نہیں لال۔ ہاں، ہاں۔ تے اوہدا ورد کی ہو گیا؟ ہاں۔ دھوتے نالوں دھوتا چنگا۔ دھوتے نالوں دھوتا چنگا۔ دھوتے نالوں دھوتا چنگا، ایہہ وی اوہ ورد کرے۔ جی۔ ایہدے وچ آ کے نکھیڑا ایہہ کرنا وا، ہاں، ہاں، وی پیو تے ماں اوہناں دا اک ای عہدہ اے۔ جی، جی۔ پر باقی آ جیہڑے نا مولوی، جی، جی۔ ایہہ حلوے کھانے واسطے ایہناں ماؤ نوں روال سارا اگے کیتا۔ ایہہ پیو نوں پچھے کر۔ آہو، پیو دا، ٹھیک گل۔ گل ایہہ دسنا، اوہ اک ہے وی ایہہ گل۔ جی، جی۔ ماں جیہڑی اے پیو نالوں دریک بہتا رکھدی اے۔ ٹھیک اے۔ بچہ آ جائے کول، ہاں، ہاں، تے ساڈے کول روپیہ منگے تے اسی کسے ویلے انج دوجی نظر نال وی ویہنے، دے لینے آں۔ ہاں، ہاں۔ ماں نہیں ایہہ آہندی، ماؤ نوں دینا پیندا۔ ٹھیک بات، ٹھیک گل۔ جی۔ ٹھیک گل۔ اوہ جیہڑے ویلے ماؤ نے ویکھیا نا اوہنوں، جی، ایہہ ورد کردیاں وی دھوتے نالوں دھوتا چنگا۔ جی۔ تے اوہنے دلے حساب لایا وی پتر میرا جیہڑا شدائی ہو گیا۔ شدائی ہو گیا۔ اوہ لے گئی ڈاکٹر کول۔ جی۔ جیہڑے ویلے ڈاکٹر کول لے گئی تے ڈاکٹر ویکھیا نا، ہاں، ہاں۔ تے اوہنے آکھیا وی اماں جی، پتر تہاڈا ول ہو جاندا، پر روپیہ لگدا 100۔ ٹھیک اے۔ اوہنے آکھیا وی پتر، میرے کول 50 روپیے نیں، جی۔ ایہہ لے تے دوجے وی میں دینی آں۔ جی۔ اوہنے آکھیا، اماں جی، انج نہیں کرنا۔ ٹھیک اے۔ میں لینا اکٹھا 100۔ ٹھیک اے۔ تے تسی ہور کم کرو، اچھا۔ بچہ چھڈ جاؤ۔ اچھا۔ تے تسی ٹر جاؤ گھر۔ ٹھیک اے۔ میں سویرے بچہ لے آواں گا، رات میرے کول رہوے۔ ہاں۔ جے بچہ صحیح ہویا تے 100 دے چھڑیو، نہ ہویا تے نہ دیو۔ ہاں، ٹھیک اے۔ مائی آکھیا وی پتر، توں گل چنگی پدھر کیتی اے۔ ہاں۔ چلو ٹھیک اے، مائی گھر ٹر گئی، رات اوہنے رکھیا۔ ہاں، ہاں۔ ایہدے وچ تہاڈا وی ذہن عقل کم کرنا چاہیدا اے۔ جی، جی۔ وی بچہ راتی ستا، بچہ جے سی، اوہنوں گل اوہ وسر گئی۔ ہاں، بھل گئی اوہ۔ جیہڑے ویلے بھل گئی تے وڈے ویلے کوئی نہ اوہ آکھے وی دھوتے نالوں دھوتا چنگا۔ ہاں، ہاں، تساں کہ بچہ ٹھیک ہو گیا۔ اوہنے دلے حساب لایا ڈاکٹر نے وی بچہ ٹھیک ہو گیا وے تے 100 تے بھڑوچھاں۔ ہاں، ہاں۔ اوہ جیہڑے ویلے ڈاکٹر کول گیا نا، ہاں۔ تے انج کر کے نا، ہاں، ہاں۔ تے مائی دے بوہے اگے جیہڑے ویلے ڈاکٹر گیا نا، جی، جی۔ تے بندہ آ بزرگاں آلا اک آ گیا۔ جی، جی۔ اوہنے آکھیا، ہاں، ہاں، وی ڈاکٹر جی، مینوں تے تہاڈے نال کم سی، میں تہاڈے ول چلیا ساں۔ جی۔ اوہ ڈاکٹر نے آکھیا وی 1 منٹ، جی۔ تسی ایتھے بوہے چ کھلووو، ہاں۔ تے میں مائی دے سپرد بچہ کرنا۔ ہاں، ٹھیک اے۔ جیہڑے ویلے مائی دے کول بچہ کھڑیا نا تے آکھیا، اماں جی، چیک کرو ہاں بچہ۔ ہاں، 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 ہاں۔ اوہنے آکھیا، پتر ٹھیک اے۔ ہاں، ہاں۔ اوہنے آئیں بوجھے ول کر کے نا ہتھ، ہاں، ہاں۔ تے 100 کڈھ کے دین لئی نا، ہاں، ہاں۔ تے ایہہ دتا نہیں تے اوہنے پترے نوں چک پچھدی اے وی پتر، اوہ کی آہندا سی، دھوتے نالوں دھوتا چنگا۔ بچہ فیر اوسے ورد تے لگ گیا، دھوتے نالوں دھوتا چنگا، دھوتے نالوں دھوتا چنگا۔ ٹھیک اے۔ تے ڈاکٹر کیہڑے ورد تے لگ گیا؟ ہاں۔ اوہنے آکھیا، 100 نوں 50 چنگا، 100 نوں 50 چنگا، جیہڑا کل لبھدا سی۔ تے مائی اے نا جیہڑی، ہاں۔ اوہدا ورد کی ہو گیا؟ اوہنے آکھیا، پچھن نالوں پچھن چنگا، پچھن نالوں پچھن چنگا۔ جیہڑے آ بزرگاں جیہا بوہا ای سی نا کھلیا، جی، جی۔ اوہنے آکھیا، ایس بک بک نالوں باہر ای چنگا۔ ایہہ جی گل۔ آ حسن۔ ہاں۔ حسن سرکار دی وچ خدمت آن سلام بلایا اے۔ حسن عشق دی صورت نوں ویکھ کے تے اگوں ہس کے فرمایا اے۔ واہ۔ آ مٹھیاں دغلاں، بابے ہوراں دا راز ڈونگھا اے، سارے نہیں سمجھ سکدے۔ سارے نہیں سمجھ سکدے، ٹھیک گل، ٹھیک گل۔ مٹھیاں دغلاں، پہلاں بندیاں نوں پتہ ای نہیں وی دغلاں کیہنوں آہندے نیں۔ ٹھیک گل اے۔ مٹھیاں دغلاں دے کے پیار دیاں ایہناں عاشقاں تائیں وسایا اے، ایسے وچ محبتاں محروم کیتے۔ ایہہ لفظ جیہڑا 14 والا وی پاندا نہیں۔ محروم کیتے، مرن جیون دا چیتا بھلایا اے۔ دنیا وچ دس عاشقاں نے ایہہ کی الفت دا جنگ رچایا اے۔ ودھیا توں کہ جت گئے عاشق، تکمہ نام دا کس نے پایا اے؟ کس نے؟ سنو جناب، میں دسنا آں۔ ہاں۔ اصل جو جو کر کے کار آیا، ہاں۔ اماں حوا نوں کڈھ بہشت وچوں، سنے آدم دے کڈھ کے باہر آیا، ہابیل قابیل دا جنگ کیتا، بھائی دے ہتھوں بھائی نوں مار آیا تے بیڑا نوح دا وچ طوفان آندا تے اتے ایوب دے بن کے وار آیا تے اسماعیل نوں چھری دے ہیٹھ آندا۔ واہ۔ تے یعقوب دا نور وسار آیا، کھوہیا چانن زلیخا دیاں اکھیاں دا۔ ہائے ہائے۔ یوسف کھوہ دے وچ عطار آیا کوہ طور تے موسیٰ بے ہوش کیتے۔ عیسیٰ چار سمان اچار آیا، آرے نال چرایا سی زکریے نوں۔ شاہ منصور نوں سولیوں چاڑھ کے تار آیا، سیس شاہ سرمد دا کٹیا میں، شاہ شمس دا پوش عطار آیا، کیتے روڈے جلالی دے ڈکرے میں، قیمہ کٹ وی کسے نہیں کار آیا، تے مرزا ماریا وچ ابھار دے میں، ایسی ستم گزار آیا، تیسا ماریا سر فریاد دے میں، پنوں تھلاں وچ ہوندا خوار آیا، تے مجنوں ماریا رول کے وچ جنگلاں، شیخ 96 سوریاں چار آیا، تے رانجھے جٹ دے وی کن میں پاڑے۔ مہیوال ڈبا نہیں باہر آیا، تے میں عاشقاں نال نہیں گھٹ کیتی۔ نہیں، عاشقاں نال نہیں گھٹ۔ ویس قرنی دے دند وی پھاڑ آیا، حضرت عمر عثمان شہید کیتے، اوہ بلال سی ہو انصار آیا۔ واہ۔ جگر حمزہ دا چیر دو کھن کیتا، پراں دے چاچے سن۔ جگر حمزہ دا چیر دو کھن کیتا، حیدر جیہاں تے کر کے وار آیا، تے حضرت حسن تائیں سی میں زہر دتی، ذرا نہیں ترس سرکار آیا، لکھاں خون کیتے میں عاشقاں دے، تیری قسم مینوں نہیں پیار آیا۔ سب عاشقاں تھی ہوندی رہی جت میری، اک ہستی کولوں میں وی ہار آیا۔ ہار آیا۔ واہ۔ تے حضرت حسن نے آکھیا، دس یارا، اوہ کون ہستی اے، مینوں وی سن کے بڑا پیار آیا۔ حضرت عشق نے آکھیا، جناب دسنا آ۔ ہائے ہائے، ہائے ہائے۔ ایہہ دسن لگا نہیں کرن ادھار آیا۔ واہ۔ کربل دے عین میدان اندر سوہنا دلدل دا ہو سوار آیا۔ بھائی پت بھتیجڑے شہید ہو گئے، اک اتھر نہیں اکھیوں باہر آیا۔ گود وچ معصوم نے تیر کھادا، واہ، پھر وی رب دا شکر گزار آیا۔ تے حوصلے صبر قرار نوں چھڈیا ہی نہیں، بھاویں دکھ تے دکھ ہزار آیا۔ واہ۔ کنبے دا کنبہ قربان کر کے آپ خوشی دے نال ہون انحصار آیا، تے سر سجدے دے وچ کٹوا دتا تے زلزلہ وچ سنسار آیا۔ جی۔ اوہ جدوں چڑھیا نیزے حسین دا سر تے منزل ہور آئی، کوئی عجیب سوار آیا۔ کر کے نیزے تے ختم قرآن سارا، تے فیر مینوں کرن خبر دار آیا۔ دس عاشقا کیہدی ایہہ جت ہوئی؟ ہائے ہائے۔ اج کون کوئی زیر بار آیا؟ ادب نال میں گردن جھکا دتی، زبان تے الفاظ کرار آیا۔ جتھے وی جاں گا کہواں گا، میں تے بازی امام حسین توں ہار آیا۔ فتح دا نام آپ دے نام اتے دو جہان اندر بار بار آیا۔ گھاٹ تے وی پہرا آپ دا سی، آپ دی مدد بن کوئی نہیں پار آیا۔ جیہڑا میرے ول آیا، میں آپ دے پیش کرساں، جیہڑا لا کے درد دراز آیا۔ جناب جدھر تسی ہو، رب رسول اودھر۔ واہ۔ جناب فاطمہ حسن حیدر قرار آیا۔ واہ۔ پڑھ درود صلوات پنجاں دے نام اتے۔ واہ۔ نال یقین دے کر اعتبار آیا۔ قصور مند حضور دے در اتے، معافی لین عاجز گناہگار۔ واہ، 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 سبحان اللہ۔ سجن گئے تے رہے وچھوڑے، میں تک تک حالی تھاواں، نکلن آواں۔ نکلن آواں۔ اوہناں نہیں آؤنا نہ ملنا سانوں، نہ بول بنیرے کاواں، اڈ جا اڈاواں۔ رہ گئیاں نیں یاداں دیاں چٹھیاں، کول نہیں سرناواں، کتھے میں پاواں؟ قصور بندہ میں عاجز سک دی، او ٹر مگر اوہناں دے جاواں، جے مک جان ساہواں۔ جے مک جان۔ واہ بھائی واہ، کیا بات، کیا بات۔ خوش رہو، خوش رہو۔ اللہ تہانوں سلامت رکھے۔ بڑی گل۔ جس دن دی ہوش میں سنبھلی اے، کیتی بھن کے ہڈ نہ کار اے جی۔ ہاں۔ لوکی شہر دے کہن نالائق، مینوں ایہہ آدمی بہت بیکار اے جی۔ ہائے، ہائے، ہائے۔ کدے نیکی دا کم وی نہیں کیتا، ایہہ کماں مندیاں وچ ویہار اے جی۔ مولا کرے دا فضل قصور مندا، اوہ بندہ پج کے تے گناہگار اے جی۔ ہائے۔ سچ رب دا نام اے حق باجھوں، غیر نوں ثور نہ ثور کوئی نہیں۔ کلمہ نبی دا آکھ جو کم آوے، جیہدی یاد بن جھلدی گور کوئی نہیں۔ غوطے خیال اندر چیخاں مار رونا۔ ہاں۔ ایہہ لباں بند نیں، میں کردا شور کوئی نہیں۔ ہر اک دا ہی تابعدار ہاں میں، کسے نال میری شرکت ہور کوئی نہیں۔ گل اپنی پیا اپنے ہی نال کرنا۔ جی۔ کسے دا گلہ گھور مسور کوئی نہیں۔ واہ۔ تے ڈگیاں پیاں نوں لوک لتاڑ چھڈدے۔ ہائے، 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 ہائے۔ ماڑا حال غریب دی غور کوئی نہیں۔ کردے ظلم ظلوماں دے نال ظالم۔ اگوں آکھدا اوہناں نوں موڑ کوئی نہیں۔ رایا ساری غداری دے بھیک ونڈن۔ عدل سچ انصاف دا دور کوئی نہیں۔ لٹیا جائے کوئی پیا دہائی پائے۔ ہتھ نہ سنن والے سموں چور کوئی نہیں۔ اشتر لبھ تے تویں دا پھرے لگا۔ اشتر لبھ تے تویں دا پھرے لگا، جیہدی کسے دے ہتھ وچ ڈور کوئی نہیں۔ مارشل لا دی لا غداریاں نوں۔ ہائے، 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 ہائے۔ کیتی ایہہ تیک کھرک جھور کوئی نہیں۔ دھوکے خوریاں چوریاں ہون ڈاکے۔ ہائے ہائے۔ حکومت وچ پنجاب دے لاہور کوئی نہیں۔ ہوئے عدل دی تے کیتا ظلم قبضہ۔ رہیا کاغذ پٹواری گردور کوئی نہیں۔ فصل مان دی تے لالچ منیا دیاں نوں۔ ہاں، ہاں۔ جنہاں چھڈیا ای بھور کچور کوئی نہیں۔ ہائے، ہائے۔ حرام حلال کی وچ دبائی جاندے۔ واہ۔ چھڈدے ڈڈ ڈولا ڈنگر ڈھور کوئی نہیں۔ ہائے، ہائے۔ علم دین ہتھ پیٹ دا بینڈ واجا۔ ہاں، ہاں۔ انگ تویں باجھوں رہیا ہور کوئی نہیں۔ تے بولن لالیاں خالی محبتاں توں۔ بولن لالیاں خالی محبتاں توں۔ عربی چن دا وچ چکور کوئی نہیں۔ واہ۔ مطبل گڑ دیاں ہی ساریاں مکھیاں نیں۔ وفاداری دے پھل دا بھور کوئی نہیں۔ ہاں۔ وقت سخت اگے کانواں کنسیاں دے۔ بابے ہوراں آکھیا، ایدوں وی سخت وقت آوے دا۔ جی، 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 جی۔ وقت سخت اگے کانواں کنسیاں دے۔ دانشمند سخی وچ مور کوئی نہیں۔ بے امانی جوانی وچ کرے نخرے۔ بڈھا مان ہو گیا جس دی ٹور کوئی نہیں۔ واہ۔ جیہدے مگر مشٹنڈیاں دمب چایا۔ ایہہ صحیح اے نا، میں آکھنا رنڈی رن دنیا جیہا شور کوئی نہیں۔ ہائے ہائے۔ ممے ترڈیاں گھت کپت پایا۔ آہا۔ بھلیاں مانساں دا چلدا زور کوئی نہیں۔ تاں چڑھ گئی شیراں دی پان چھٹاکیاں نوں۔ ہائے ہائے ہائے۔ جنہوں چھیڑ کے ویکھ لو، کمزور کوئی نہیں۔ واہ۔ الٹی چال زمانے دے حال وگڑے۔ آہا۔ ہن سدھرنے دا دسدا طور کوئی نہیں۔ ہاں۔ کال سکال دے بھار نیں ماڑیاں تے۔ ہاں۔ ایہہ سکھی وسدیاں نوں اج وی اور کوئی نہیں۔ تے ڈٹھا پھر کے میں جگ قصور مندا، او گناہگار تیرے جیڈا وی ہور کوئی نہیں۔ ہور کوئی نہیں، واہ، واہ، واہ۔ اس تے کہیا رب نے نال میں صابراں دے۔ سبحان اللہ، واہ، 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 واہ۔ کہیا رب نے نال میں صابراں دے۔ اجر صبر والا تتے تا نہیں۔ ہائے، ہائے۔ میں ظالم دی واگ دراز کیتی لواں، پکڑ لیندا اچا ساہ نہ۔ ہائے، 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 واہ۔ بول مرغی یعقوب دا تولیا میں۔ جی۔ دتا 40 سال روا نہیں۔ یوسف سی حسن دا مان کیتا۔ دتا ہٹیے مل پوا نہیں۔ سلیمان نوں مان سلطانیاں دے۔ دتے اس دی بھٹھ جھکا نہیں۔ ہاں۔ دتے اس دی بھٹھ جھکا نہیں۔ ہاں۔ کر کے عاجزی معافیاں رہے منگدے۔ ہاں۔ دسو بخشدا رہیا گناہ نہیں۔ ہاں، ہاں، ہاں۔ ہو کے چور تے چور تی چتر بندے۔ ہاں۔ گل سمجھدے بے حیا نہیں۔ ہاں۔ ایہناں وچ ہے ایمان کتھے؟ بھین سمجھدے پئے بھرا نہیں۔ تے ماں پتراں توں ڈر کھاندی اے۔ جی۔ نیت کسے دی رہی صفا نہیں۔ ہاں۔ رچ گیا اے حرام سلام نٹھا۔ قدر جھوٹ دی سچ دی جا نہیں۔ ہر اک ڈھڈ دی ڈھڈ وجا رہیا۔ ہاں۔ پیر اک دھردا سدھے راہ نہیں۔ ہر اک آپو اپنی خیر منگے۔ او روے نہ روے پرواہ نہیں۔ اتوں کرن پیار غدار وچوں۔ جھوٹی چاہ کردے، اصلی چاہ نہیں۔ اصلی چاہ نہیں۔ گل اے مناں تے مانیاں دی۔ ہاں۔ تولیے بول تے اتردا پا نہیں۔ ہاں۔ بن کے شاہ تے ظلم کما رہے نیں۔ ہاں۔ خوف کسے نوں رہیا خدا نہیں۔ ایہہ لیرو لیر نہ اج کشمیر ہوندی۔ ہائے، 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 ہائے۔ دیندے لیاقت نوں آپ مروا نہیں۔ ہاں۔ ویکھ لئی دا ایہناں دی بہادری نوں۔ ہاں۔ کھڑا ہوندا جے اج جناح نہیں۔ مار شیر دی تے گدڑ بنے بہادر۔ ہاں۔ کھا کھا حرام تے ہویا، پچا ناہیں، بھکھے غریب چسکوری جیبھ تیری۔ ہادی اس طرح گئے، فرما ناہیں اقبال۔ واہ۔ اقبال اے تیرا زوال آؤنا۔ سدا گل رہنی ایسے دا ناہیں۔ ہائے، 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 ہائے۔ ملی ہوئی کشمیر تقدیر ولوں۔ ہاں۔ ہتھو ہتھی پیا آپ گوا ناہیں۔ اوئے اوہلے بہہ کے، اوہلے بھت دے بیٹھ کے کریں گلاں۔ ہاں۔ وانگ عورتاں مکھ چھپا ناہیں۔ بن کے حیدر دا شیر دلیر ہو جا۔ واہ واہ۔ ڈر دشمناں دا پیا کھا ناہیں تے کر دے اللہ، انشاءاللہ۔ آہا۔ رہنا ظالم دا نام بقا ناہیں، جے کر ہے حیاتی دنیا وچ باقی۔ واہ۔ کوئی سکے ودھا گھٹا ناہیں۔ واہ۔ اوئے عادت تیری وی ایہو قصور مندا، ایویں ہورناں دے متھے لا۔ واہ۔ او بادشاہ دی کچہری ہووے نا لگی۔ ہاں۔ تے مراثی ٹر گیا۔ اچھا۔ تے ایویں اساں پیاں چاوڑاں کرنیاں نیں، گل مراثی کر سکدا۔ گل مراثی کر سکدا، کر سکدا۔ دوجا بندہ نہیں گل کر سکدا۔ نہیں، نہیں۔ ایویں پاچڑ بنے آں۔ ہاں، ٹھیک اے۔ مراثیے نے کوئی گل کیتی نا شغل دی، ہاں۔ تے اوہنے کڈھ کے نا 100 روپیہ بادشاہ نے یا 200 یا 5، ہاں۔ اوہنے اوہدی تہی تے دھرے۔ ہاں، ہاں۔ اوہ خوش ہو گیا۔ ہاں، ہاں۔ اوہنے گھر آ کے تے ہانڈی ایہناں دی اگے ای وکھری اے۔ ہاں، ہاں۔ آہو۔ ایہناں دی، مراثیاں دی۔ نال گھر سی مطلب وی گوانڈھ جناحیاں دا۔ ہاں۔ تے اوہ خوشبو ہانڈی دی جائے نا تے اوہ جنانی نوں نیندر نہ پوے۔ اچھا۔ اوہ جیہڑی سی جناحی۔ ہاں، ہاں، ہاں۔ اوہنے جنے نوں آکھیا وی کرماں والیا، ہاں۔ توں وی جائیں تے کوئی گل سنائیں تے بھیڑیا پیسے لیاویں بادشاہ کولوں۔ ساڈے گھر۔ اوہنے آکھیا ساریاں دے وس دا نہیں روگ۔ ہاں، ٹھیک گل۔ اوہنے کوئی دیہاڑے گھسایا۔ ہاں۔ اوہ نہ چھڈے۔ اک دن دلیری کر کے گیا۔ ہاں۔ جیہڑے ویلے گیا نا بادشاہ کول۔ جی۔ تے بادشاہ آکھیا وی ایہہ کوئی سادہ جیہا بندہ اے، ایویں کوئی اورا پراں دا وی، چلو، ہاں۔ جیہڑا وی آیا پچھنا تے پیندا نا۔ جی۔ اوہنے پچھیا وی آ بھائی کدھر آیا؟ ہاں۔ اوہنے آکھیا میں کوئی گل سنانی اے۔ واہ، ہاں۔ جیہڑے ویلے اوہنے آکھیا میں کوئی گل سنانی اے تے اوہنے آکھیا سنا۔ ہاں۔ اوہنے آکھیا وی شکاری شکار تے نکلے۔ ہاں۔ تے اگے ہرناں دا ٹولا سی کھڑے آ۔ ہاں۔ تے اوہنے ماریا تیر، ہاں، ہاں۔ تے کھرونڈی چوں لگ کے نا، ہاں۔ تے اگوں سنگے چوں دی لنگھ گیا۔ اچھا، اچھا۔ ایہہ کھرونڈی چ لگ کے نا، تے سنگے چوں نکل آیا۔ اگوں سنگے چوں دی لنگھ گیا۔ اوہنے آکھیا، بھین چودے نے ہوش جیہا ای نہیں رلایا۔ اچھا۔ وی سنگ کتھے؟ آ تے کھر کتھے؟ تے کھر کتھے؟ ہاں، ہاں۔ اوہنے سپاہیاں نوں آکھیا، ایہنوں اندر ڈکو۔ اچھا۔ اوہناں ڈک چھڈیا۔ اچھا۔ جیہڑے ویلے 8 دن رہیا نا اندر، ہاں۔ تے جناحی سوڑی پے گئی۔ ہاں۔ اوہنے اوہنوں مراثیے نوں آکھیا، ہاں، ہاں۔ وی دادا، ہاں۔ اوہ تیرا بھرا اوہ بادشاہ نے ڈک چھڈیا۔ ہاں۔ تے بھیڑیا اوہنوں تے کڈھا چھڈ۔ اوہنے آکھیا، اج کڈھا چھڈاں گا۔ اچھا۔ اوہ تے روز جاندا سی نا۔ جی، جی۔ نویں توں نویاں گلاں سنانیاں۔ ہاں۔ اوہنے جا کے کوئی گل سنائی تے بادشاہ خوش ہویا نا، ہاں، ہاں۔ تے اوہنے کوئی انعام کنام دتا تے اخیر تے اوہنے آکھیا، سر، ہاں، ہاں۔ اوہ جناحے نوں کیوں ڈکیا جے؟ ہاں، ہاں۔ اوئے اوہنے آکھیا، اوہ ڈکنے والا سی۔ اچھا۔ اوہنے آکھیا، کس طرح؟ ہاں، ہاں۔ اوہنے آکھیا، اوہنے ایہہ گل کیتی سی وی کھرونڈی چ لگ کے تے اگوں سنگے چوں دی لنگھ گیا تیر۔ اوہنے آکھیا، سر، ہو سکدا اے۔ ہاں، اچھا۔ آہ تہاڈے سامنے نہیں گل آ چلی۔ بلے بلے۔ اوہنے آکھیا، سر، ہو سکدا اے۔ واہ۔ اوہنے آکھیا، تینوں وی نہ ڈکنا پوے۔ اچھا۔ اوہنے آکھیا، نہیں سر، ہو سکدا۔ اوہنے آکھیا، کس طرح ہو سکدا اے؟ اوہنے آکھیا، جی ہو سکدا اے اس طرح وی جیہڑا سی نا ایہہ ہرناں دا ٹولا، ہاں۔ اوہ اپنی مستی دے وچ ہو کے کھلوتے سن۔ ٹھیک اے۔ نیندر اپنی پئے پوری کردے سن۔ ٹھیک اے۔ تے آ گیا شکاری۔ ہاں۔ جیہڑے ویلے شکاری آیا تے اک ہرن جیہڑا وے نا چک کے تے انج کر کے سنگے نوں کھرکدا سی پیا۔ ہاں، ہاں، ہاں۔ تے اوہنے ماریا تیر تے دوواں چوں دی لنگھ گیا۔ بڑی گل اے یار۔ بلبل نوں کوئی پنجرے اندر کٹ کٹ چوریاں پاوے، تے بھل جائے اوہنوں کھانا پینا، پھل جدوں یاد آوے۔ پھل جدوں یاد آ، واہ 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 جی واہ۔ تے اتلے میرے، میاں صاحب ہوراں نے، اتلے میرے شیراں نے ملے تے تھل ملے مگرائیاں۔ تے چارے ای گٹھاں موت نے ملیاں، او کرم کری رب سائیاں۔ واہ۔ تے پنجرے دے وچ پئے پھڑکدے۔ پنجرے دے وچ پئے پھڑکدے۔ پئے پھڑکدے۔ جگہ نہیں او مکلیری، تے پر بھجے سر ہو گئے گنجے، ظالم قیدل میری۔ ظالم قیدل میری۔ ہائے ہائے۔ واہ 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 واہ۔ دشمن مرے۔ تے خوشی نہ کریے۔ مر سجناں وی جانا، تے دیگر دے دن گیا محمد اوڑک نوں ڈب جانا۔ تے مینا آہندی میں نہ جمدی۔ مینا آہندی میں نہ جمدی۔ مینا آہندی، ہاں، میں نہ جمدی، ہاں، ماؤ دے کر تتی، ہاں، تے رج چمن دے سیر نئیں کیتے، آن پنجرے وچ ڈکی۔ ہاں، پنجرے وچ ڈکی۔ ہائے ہائے، کیا بات۔ میاں صاحب ہوراں آکھیا، فیر اوہناں آکھیا وی ڈھا دے مسجد، ڈھا دے مسجد، ڈھا دے مندر، ڈھا دے جو کوئی ڈھہیندا، اک کسے دا دل نہ ڈھائیں، او رب دلاں وچ۔ رب دلاں وچ رہندا۔ واہ۔ تے کتھوں ایڈے درد لیو نی؟ ہائے ہائے، ہائے ہائے۔ کیا بات، کیا بات۔ تہاڈے کتھوں ایڈے درد لیو نی، او درداں والیا یارا، آہا۔ دس دکان اساں نوں چل کے، بنی دلال توں مارا۔ بنی دلال ہمارا۔ واہ بھائی واہ، کیا بات۔ جنہاں واسطے پیا پاپ کمانا ایں، کتھے گئے نی اوہ گھر دے، تے جاندی وار ڈراؤنا بنیو، چک لو، چک لو پئے کردے۔ واہ، واہ، واہ۔ 100 مت، 100 مت دیوے اک سیانا تے زوراور تھی ڈریے۔ جے دیگر نوں ڈھہنا ہووے، کاہنوں گھول گھول مریے۔ کاہنوں گھول گھول مریے۔ واہ، واہ، واہ جی واہ، واہ۔ ماں مرے تے مک گئے ماپے۔ ماں مرے تے مک گئے ماپے، پیو مرے فیر گھر ویہلا۔ تے ویر مرے محمد بخشا، اجڑ جاندا لگیا۔ اجڑ جاندا سب۔ واہ بھائی واہ۔ میں نیواں تے میرا مرشد اچا، میں اچیاں دے سنگ لائی، صدقے جاں اوہناں اچیاں توں، جنہاں نیویاں نال نبھائی۔ ہووے غم امام دا وچ دل دے، کریں آکڑاں شان بلند کیویں؟ پینا ددھ شربت نہیں پتہ تینوں، پانی کربلا ہوئے سن بند کیویں؟ ہائے، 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 ہائے۔ پھرنا آپ آزاد حیات تینوں، ہوئی آل رسول دی تنگ کیویں؟ گل سنیو امام دی قصور مندا، او تیرے ہسدے رہے سن دند کیویں؟ ہائے، ہائے، ہائے۔ تاں گلاں درد تھی کرنا رب جانے۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، واہ، واہ۔ واہ۔ گلاں درد تھی کرنا رب جانے۔ واہ۔ نہ کوئی شاعری دا مینوں بخار اے جی۔ قدر لفظ دا منصف جاندا اے۔ او کی جاندا جو گوار اے جی۔ ہائے، ہائے، ہائے۔ سونا کول صراف، صراف۔ جی، جی۔ آہ لفظ دے نکھیڑے۔ جی، جی، بابا جی، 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 بابا۔ سونا کول صراف دے جائے جدوں۔ ہائے ہائے۔ ویہندا پیا کسوٹی تے مار اے جی۔ ہاں۔ قصور مند میرا مولا فضل کرسی، بندہ پج کے تے گناہگار اے۔ واہ، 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 واہ۔ تے کراں وین تے درد نہیں سہن ہوندا۔ دوستو، میں شاعر وی نہیں۔ ہاں۔ آہ گل سنی سنائی تے پیا کرنا۔ جیہڑی کرنا اس دا مہر وی نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ آہ دساں سبھے بیان میں شاہن اندر، زبان اندر ڈٹھا عیر وی نہیں۔ قصور مند بے علم کی شعر کرنا، کیتی ہوئی کتاباں دی سیر وی نہیں۔ واہ، واہ، واہ۔ ایتھے اک دا ناں سی ساؤن تے اک دا ناں سی جون۔ اک دا ناں سی ساؤن تے اک دا ناں سی جون۔ ساؤن سنگھ سی تے اک دا ناں جون سنگھ سی، سکھ سن دوویں۔ اچھا۔ وچوں دی میرا گلی سی تے دوواں دے بنیرے اکٹھے سن نیڑے نیڑے۔ اچھا۔ تے روٹی دوویں لگ پئے کھان۔ اچھا۔ تے جیہڑا سی نا ساؤن سنگھ، جون سنگھ، ہاں، اس ماریا پنڈے تے دھپا تے اس آکھیا، جیہڑا نا مہینہ ساؤن دا سی، میں بھین نوں جاواں، اگانہہ ٹکر وی نہیں دیندا۔ تے ساؤن نے آکھیا، گال جونے مینوں کڈھی اے، ہور سن مہینے نے سو کڈھی۔ اچھا۔ تے ساؤن سنگھ آکھن لگا، بھائیا جونے، ہے گل ٹھیک جیہڑی پیا توں آہنا۔ پر مہینہ ہووے نا ساؤن دا تے جون دی جو کڑی نوں، ایدوں مرن چنگا۔ ایدوں مرن چنگا۔ پتہ کر جی۔ گل ایہہ بھرنے والی نہیں۔ نہیں، کوئی گل نہیں، اوہ کڈھ چھڑاں گے۔ گل کرو کہ اسیں کڈھ چھڑاں دے وچ، اوہ کوئی مسئلہ نہیں۔ دھیاں بھیناں چ وی گل۔ ہاں، نہیں، نہیں، کڈھ چھڑاں گے۔ لطیفہ تے آ گیا نا۔ تسیں گل سناؤ، گل سناؤ۔ ایہہ جیہڑا بابا جیون نہیں سی للیاں والا، ہاں۔ اوہ جیہڑے وے کہ لڑائی دے وچ ٹر گئے نا تے اوہ پیش جج دے ہویا نا، ہاں۔ تے جج پچھیا وی یار ایہہ گل دس، ہاں، وی تہانوں سردیاں تے گرمیاں دا پتہ کس طرح لگ جاندا؟ اوہنے آکھیا وی سانوں سردیاں دا تے گرمیاں دا بڑا پتہ۔ جج دے پیش ہو کے اوہنے آکھیا۔ ہیں؟ اچھا۔ جج دے پیش ہو کے۔ ہاں، جج دے پیش ہو کے۔ اچھا۔ اوہنے بری وی کر چھڑیا، بری وی کر چھڑیا۔ اچھا جی۔ بری کر جج نے یار، آکھیا، بڑی گل، بڑی گل۔ بہت زیادہ شکریہ ادا کرنا تہاڈے ساریاں دا پروگرام ویکھن دا۔ اور میں اک ریکویسٹ کردا جاواں آخر تے کہ میرے یوٹیوب چینل دا نام ہے اویس گھمن سیالکوٹی۔ اگر پروگرام اچھا لگے تے اویس گھمن سیالکوٹی چینل نوں سبسکرائب کر لو، نالے بیل دا بٹن آن کر لو تاکہ ڈیلی تہانوں نویں توں نویں ویڈیو ویکھن نوں ملدی رہوے۔ آخر تے اک شعر میں بابا جی قصور مند دا بولاں گا کہ رہی کمزوری علم دی، نہیں سخن کرن دا چج، جے میں پڑھنا لکھنا جاندا تے ملکیں پاندا گج۔ تے ہن کی اے؟ یوکے پئی لیندی اے اکھلی تے دھکے پیا کھاندا چھج۔ قصور وندا تیرے توں اوہی چنگا جیہڑا دانے کھاندا پیا رج۔ میں تہانوں ساریاں نوں، ویکھن والیاں نوں اک پیغام دینا چاہواں گا کہ جیہڑا ساڈا پروگرام اپنی بیٹھک چلدا اے، ایہہ چلدا پیا۔ میں اک تہاڈے نال وعدہ کیتا کہ جدن میرا 100K، لکھ سبسکرائبر ہو جانا نا یوٹیوب دے اتے، اودن تہانوں اک وکھرا رنگ ویکھن نوں ملے گا۔ جنی جلدی ہووے، چینل نوں سبسکرائب کرو، نالے بیل دا بٹن آن کرو تاکہ ڈیلی تہانوں نویں توں نویں ویڈیو ویکھن نوں ملدی رہوے۔ اگر ویڈیو اچھی لگے تے ایہنوں لائک کریا کرو، تھلے کمنٹ کریا کرو، ویڈیو نوں اگے شیئر لازمی کریا کرو۔